ابو بکر نالوں ایمان والا بھی کوئی نہیں، ابو بکر نالوں سخی بھی کوئی نہیں، ابو بکر نالوں متقی بھی کوئی نہیں، ابو بکر نالوں پرہیزگار بھی کوئی نہیں، ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نالوں نبی دا بہت ادب کرنے والا بھی کوئی نہیں، احترام کرنے والا بھی کوئی نہیں۔ آئیے ذرا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حلال و حرام دی تمیز دے اندر ابو بکر صدیق دا تقوی کیا ہے، ابو بکر دی پرہیزگاری کیا ہے۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون قال النبي صلى الله عليه وسلم أفضل بعد الأنبياء أبو بكر قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد محبوب دے کل اصحاب وچوں صدیق دا پہلا نمبر ہے محبوب دے کل اصحاب وچوں صدیق دا پہلا نمبر ہے
جیدے سر تے تاج خلافت دا، جیدے سر تے تاج خلافت دا، خود رکھیا آپ پیغمبر ہے محبوب دے کل اصحاب وچوں صدیق دا پہلا نمبر ہے سونے نے پاک رسالت دا سونے نے پاک رسالت دا سریام اعلان جدوں کیتا سونے نے پاک رسالت دا سونے نے پاک رسالت دا سریام اعلان جدوں کیتا نئی طلب دلیل کوئی کیتی نئی طلب دلیل کوئی کیتی من گیا صدیق اکبر ہے نئی طلب دلیل کوئی کیتی گیا من صدیق اکبر ہے محبوب دے کل اصحاب وچوں صدیق دا پہلا نمبر ہے مکے والے سارے دشمن سن مکے والے سارے دشمن سن ہکو یار صدیق سی آقا دا اکو یار صدیق سی آقا دا مکے والے سارے دشمن سن اکو یار صدیق سی آقا دا تصدیق رسالت دی کیتی تصدیق رسالت دی کیتی ابو بکر نے جا کے گھر گھر ہے تصدیق رسالت دی کیتی ابو بکر نے جا کے گھر گھر ہے محبوب دے کل اصحاب وچوں صدیق دا پہلا نمبر ہے ہووے امن یا جنگ دا دور ہووے امن یا جنگ دا دور ہووے امن یا جنگ دا دور ہووے صدیق نبی دے کول ہووے او صدیق نبی دے کول ہووے وج ویکھ تو اج وی روزے وچ چل ویکھ تو اج وی روزے وچ اوندا نال نبی دے بستر ہے ونج ویکھ تو اج وی روزے وچ چل ویکھ تو اج وی روزے وچ اوندا نال نبی دے بستر ہے محبوب دے کول اصحاب وچوں صدیق دا پہلا نمبر ہے آقا نے صدیق دا ہاتھ پھڑ کے آقا نے صدیق دا ہاتھ پھڑ کے کیتا کھڑا ہے آپ مصلی تے آقا نے صدیق دا ہاتھ نپ کے آقا نے صدیق دا ہاتھ پھڑ کے کیتا کھڑا ہے آپ مصلی تے ہاتھ بن کے پہلی صف اندر ہاتھ بن کے پہلی صف اندر ہاتھ بن کے پہلی صف دے وچ کھڑا میرا علی حیدر ہے ہاتھ بن کے پہلی صف دے وچ کھڑا میرا علی حیدر ہے محبوب دے کل اصحاب وچوں صدیق دا پہلا نمبر ہے میں نوکر عمر عثمان دا میں نوکر عمر عثمان دا میرے سر دا تاج علی حیدر میرے سر دا تاج علی حیدر پر یارو ساری امت وچ پر یارو ساری امت وچ صدیق دا نا کوئی ہمسر ہے صدیق دا پہلا نمبر ہے صدیق دا پہلا نمبر ہے
تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لتعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ دے محبوب نبی دا نام سن کے سستی نہ کریا کرو با آواز بلند درود پاک پڑھیا کرو جڑا ایک وری درود پڑھ دے اللہ 10 نیکیاں عطا کر دے 10 گناہ معاف کر دے جنت دے اندر 10 درجے بلند کر دے اللہ 10 رحمتاں دا نزول کر دے جڑا بندہ نبی پاک دا نام پاک سن کے درود پاک نہیں پڑھدا حدیث دی روشنی اندر ایسا بندہ لانتی ہے کنجوس ہے بخیل ہے ایسے بندے دی دنیا آخرت برباد ہے جن دے سامنے اللہ دے محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام پاک آیا اور اس نے آپ تے درود پاک نہ پڑھیا اللہ مشکل کشادہ جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس رب العالمین نے سانو سارے انو بر وقت اپنے پاک اور برکتہ والے گھر دے اندر جمع فرمائے اللہ کو دعائے اللہ کریم سدا سارے دا بر وقت اپنے پاک اور برکت والے گھر دے اندر جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ کریم ساری زندگی دے پچھلے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے الحمدللہ پچھلے جمعۃ المبارک تو امیر المومنین خلیفۃ المسلمین سسر رسول سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شان پاک آپ دا مقام پاک آپ دا ایمان آپ دا تقوی اور پرہیزگاری چند واقعات آپ احباب دے سامنے بیان کیتے نے آج انشاءاللہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا حسب و نسب آپ دا کلمہ پڑھنا آپ دے والدین دا کلمہ پڑھنا اور انشاءاللہ تعالی چند واقعات حضرت ابو بکر صدیق دی پرہیزگاری دے تقوی دے ایمان دے میں مستند روایات دی روشنی اندر بیان کرن دی کوشش کرانگا اللہ کو دعائے اللہ کریم میں جو کچھ بیان کراں حق سچ بیان کر کے عمل کرن دی توفیق عطا فرما حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا نام پاک عبداللہ کنیت ابو قحافہ آپ دے ابو جان دا نام ابو قحافہ بن عثمان 6ویں پشت اندر جا کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا خاندان تے نبی پاک دا خاندان ایک ہو جاندہ ہے یعنی مرہ تے جا کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی امی جان اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا خاندان ایک ہو جاندہ ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اسلام لے کے آن تو پہلے بھی مکے دے معزز ترین اور امانت دار امین ترین انسان نے
مکے والے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کو اپنی امانتاں جمع کروایا کرتے اور خون بہا یعنی دیت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تو علاوہ کسی کو جمع نہیں سن کروایا کرتے. اے وجہ حضرت ابو بکر صدیق تے مکے والے جدو ظلم کیتا آپ مکہ چھڑ کے جا رہے نے تے رستے دے اندر چند لوگ حضرت ابو بکر صدیق نو ملے اور لوگ ابو بکر صدیق نو ویکھ کے کہندے نے ابو بکر اس قوم دا کی حال ہوئے گا جس قوم نے تیرے جیسے معزز انسان نو اپنی شہر دے اندروں نکال دیتا ہے. سیدنا علی رضی اللہ تعالی عنہ خود بیان کر دینا کہ ابو بکر صدیق دا لقب اللہ نے آسمان تو نازل فرمایا ہے. والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. حضرت ابو بکر صدیق امت دا پہلا مسلمان اور وہ پہلی شخصیت ہے جنہیں آمینہ دے لال دے ہاتھ تے بیعت کی تھی اور بغیر دلیل تو نبی علیہ السلام دا کلمہ پڑھیا اور مسلمان ہو گئے. ہم راز نبوت اللہ دے نبی علیہ السلام نے اجے کھل کے اعلان نہیں کیتا، اپنے چند مخصوص لوگاں تک اللہ دے دین دی دعوت نو پہنچایا. انہاں دے اندر پہلا نمبر ابو بکر صدیق دے، بچیاں دے اندروں سیدنا علی، عورتاں دے اندروں اما جی خدیجہ رضی اللہ تعالی عنہا. اے وہ شخصیات نے جنہاں نے نبی علیہ السلام کو اے نہیں پوچھیا کہ جبریل کیویں آندا ہے تے کدوں آندا ہے، کوئی دلیل نہیں. اللہ دے نبی نے آکھیا میں نبی ہاں، انہاں نے آکھیا سمعنا و اطعنا، سنیا اور فوراً ہی پڑھ لیا لا الہ الا اللہ محمد رسول اللہ. یاد رکھیو حضرت ابو بکر صدیق دیاں فضیلتاں دے اندروں ایک اے بھی فضیلت ہے کہ ابو بکر میرے نبی تو بعد اس کائنات دا سب نالوں بڑا عالم ہے، علم دے لحاظ نال، فقاہت دے لحاظ نال. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام تو بعد امت تو سب نالوں اونچا درجہ رکھ دیا. حضرت علی المرتضی حضرت عمر رضی اللہ تعالی عنہ شہید ہو گئے تے آپ دی میت دے قریب کھڑے نے. اہل بیت دا ایک فرد بیان کر دے میرے موڈے تے کسے بندے نے ہاتھ رکھیا، جدو میں ویکھیا تے سیدنا علی رو رہے نے تے رو کے فرما رہے نے عمر تیرے تو بعد کوئی ایسی شخصیت نظر نہیں آندی کہ جندے بال ویکھ کے علی نیک اعمال کرے. یعنی تو میرے واسطے نمونہ ساں، آئیڈیل ساں. میرا دل کردا سی کہ اللہ میرے اعمال عمر جیسے ہوں. آج عمر دنیا تو چلا گیا. صحیح البخاری اگلے الفاظ فرمایا عمر اے تے مینوں بڑی دیر دو پتا سی کہ اللہ تینوں تیرے دوواں ساتھیاں دے نال اکٹھا فرما دے گا. دو ساتھی کیڑے؟ ابو بکر صدیق اور محمد رسول اللہ. پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم. میں اکثر نبی پاک کو سنیا میں تے ابو بکر و عمر آئے، میں تے ابو بکر و عمر بیٹھے، میں تے ابو بکر و عمر ٹر پے، میں تے ابو بکر و عمر رضی اللہ تعالیٰ عنہ. بار بار نبی علیہ السلام اپنی ذات نال ابو بکر و عمر دا نہ لیا کرتے. حضرت محمد بن حنفیہ حضرت حسنین کریمین دے چھوٹے پائی اپنے ابو جان کو سوال کر دینے ابو
اللہ دی زمین تے نبی پاک تو بعد سب نالوں افضل ترین انسان کون ہے؟ صحیح البخاری حضرت علی فرماندے نے نبی پاک تو بعد سب نالوں افضل انسان ابو بکر صدیق بڑو رضی اللہ تعالی۔ شیعہ دیاں کئی کتاباں اس بات دی تصدیق کر دیاں نے کہ حضرت علی المرتضیٰ دی نظر اندر بھی نبی پاک تو بعد سب نالوں افضل انسان ابو بکر ہے۔ پھر سوال کیتا ابو جی اس تو بعد؟ فرمایا عمر۔ محمد بن حنفیہ کہندے نے پھر میرے دل تے خیال آیا کہ میں آپ ہی اپنے ابو دا نام لواں کہ ابو جی اس تو بعد تسی؟ تے سیدنا علی نے فرمایا نہیں اس تو بعد عثمان ہے، میں تے اللہ دا ایک عاجز دیا۔ اللہ اکبر، اللہ چھوٹا جہا بندہ ماں، اے عاجزی علی پاک دی۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، ابو بکر دا اصل نام عبداللہ، اللہ دا بندہ۔ آپ دی والدہ ماجدہ سیدنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی رشتہ دار ہے۔ آپ دے ابو جان نے کلمہ فتح مکہ دے موقع تے پڑھے ہے، لیکن یاد رکھنے کہ نبی علیہ السلام دی مخالفت دے اندر نہ ہاتھ چلایا ہے نہ زبان چلائی ہے۔ یہی وجہ جدو نبی پاک نے مکہ فتح کیتا تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے باپ نو سہارا دے کے نبی علیہ السلام دی پاک مجلس دے اندر لے کے آ رہے ہیں۔ تے نبی پاک نے فرمایا ابو بکر تمہیں اس بزرگ نو کیوں تکلیف دیتی ہے؟ مینوں دسدا، میں تواڈے گھر جا کے تواڈے ابو نو بیعت کروا لیندا اور کلمہ پڑھا دیندا۔ اس وقت حضرت ابو بکر صدیق دی ابو دی عمر 90 سال تو زیادہ ہے، اور عمر حضرت ابو بکر صدیق دی وفات، نبی پاک دی وفات تو بعد بھی ابو قحافہ رضی اللہ تعالیٰ عنہ زندہ رہے، یعنی 97 برس دی عمر ہے جدو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے ابو جان نے وفات پائی۔ صرف ابو قحافہ نہیں، ابو بکر صدیق دے کہتے ایک نہیں، دو نہیں، 10 نہیں، کئی ایسے افراد نے جنہاں نے کلمہ پڑھے ہیں۔ انہاں دے وچوں سرے فرشت 5 دے قریب صحابی نے جنہاں دا نام عشرہ مبشرہ چ بھی شامل ہے، کہو سبحان اللہ۔ اللہ دے نبی دے سارے یار آلہ نے، پر عشرہ مبشرہ دی شان نو کوئی نہیں پا سکتا۔ انہاں عشرہ مبشرہ چو 5 ایسے نے کہ جنہاں نو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اسلام دی دعوت دیتی تے کلمہ پڑھایا۔ انہاں دے وچوں حضرت عثمان بن معذون رضی اللہ تعالی عنہ، عشرہ مبشرہ سیدنا زبیر رضی اللہ تعالی عنہ، عشرہ مبشرہ عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ، عشرہ مبشرہ حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ، عشرہ مبشرہ۔ اے ابو بکر صدیق دے کہن تے کلمہ پڑھیا اور مسلمان ہوئے۔ اسی طرح حضرت خالد بن سعید رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو عبیدہ، حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ، اے اکابر صحابہ نے، عشرہ مبشرہ بھی نے تے بدری بھی نے جنہاں نو ابو بکر نے کلمہ پڑھا ہے۔ آئیے ذرا غور کیجئے، آمینہ دلال حضرت محمد رسول اللہ، سارے پڑھو صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماواں مننے والوں، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں، مسلمانوں، رب کائنات دا قرآن اللہ فرماندے نے من النبیین والصدیقین والشہداء والصالحین
وحسن اولئک رفیقا کہ اللہ فرماندے نے والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. نبی علیہ السلام دا یار کہندے اللہ دے نبی علیہ السلام تو بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نالو اسی کسے شخص نو افضل نہیں سی سمجھیدا. نبی پاک دے دور اندر نبی پاک تو بعد ہر صحابی دا ایمان ہے، ہر صحابی دا اللہ اکبر اللہ یہی قول ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام دی ذات پاک تو بعد افضل بعد الانبیاء ابو بکر. اللہ دے نبی علیہ السلام دی ذات تو بعد سب نالوں اعلی انسان رب کائنات نے ابو بکر صدیق نو بنایا. صرف مسلماناں دا عقیدہ نہیں، مکے دے مشرکاں دا بھی عقیدہ ہے کہ ابو بکر رضی اللہ تعالی عنہ نبی پاک تو بعد امت دا سب نالوں افضل ترین انسان ہے. غزوہ احد نبی علیہ السلام ایک پہاڑی دے پیچھے نے ابو سفیان نے آواز ماری مسلمانوں تواڈے وچ محمد پڑھو یار صلی اللہ گوڑے چھڑ دے مسجد چ گوڑے نہیں پھڑی دے. جوانوں ٹیک نہ لگایا کرو، جمعے دے ادب دے خلاف ہے، ثواب ضائع ہو جاندے. میں کل ہی پڑھیا سا جڑا بندہ جمعے دے دوران ماڑی جی حرکت کر دے دوسرا بندہ ان دی حرکت نو ٹالن دی کوشش کر دے یعنی چپ کرام دی کوشش کر دے، دوواں بندیاں دے جمعے دا ثواب ضائع ہو جاندا ہے کیونکہ دوواں نے لغو کام کیتا ہے. توجہ میرے وال رکھیا کرو، کوشش کریا کرو جمعے دے دوران موبائل استعمال بالکل نہیں کرنا، ویڈیو بھی نہیں بنانی. ہاں جمعے دے دوران اللہ اکبر اللہ میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والوں ککھاں دے نال نہیں کھیڑنا، تیلیاں دے نال نہیں کھیڑنا، پوری توجہ نال جمعہ سماعت کرنے. آمینہ بلال حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا نام لیا، ابو سفیان نے دوسرا نام لیا. اوے مسلمانوں تواڈے وچ ابو بکر صدیق موجود ہے. پھر تیسرا نام حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا لیا. حضرت ابو موسیٰ بیان کر دینے سنن ترمذی دی اندر روایت ہے میرے نبی ایک باغ دے اندر بیٹھے ہوئے نے. آمینہ بلال فرماندے نے ابو موسیٰ دروازے تے کھلو جا، اونا چکر کسے نو اندر نہیں آن دینا جنہ چکر میں محمد صلی اللہ علیہ وسلم اجازت نہ دیواں. حضرت ابو موسیٰ فرماندے نے میں دروازے تے کھڑا واں، دستک ہوئی ہے، میں پوچھیا کون ہے؟ اللہ دے نبی علیہ السلام دی ابو بکر آئے، فرمایا جنت دی خوشخبری دے دے، ذرا ترتیب چیک کیجئے. حضرت عمر آئے نے جنت دی خوشخبری دی دیئے، حضرت عثمان آئے نے عظم شادہ بھی دسو جنت دی خوشخبری بھی دے دیو. میرے نبی احد پہاڑ تے کھڑے نے، پہلے ابو بکر دا نام ہے پھر عمر دا نام ہے. اللہ اکبر غار ہرا تے کھڑے نے، پہلے ابو بکر دا نام ہے پھر عمر دا نام ہے. میرے نبی مجلس دے اندر بیٹھے نے، پہلے ابو بکر دا نام ہے پھر عمر دا نام ہے. ترتیب دے نال اللہ دا قرآن بھی بیان کر دے من النبیین پہلے اللہ دا نبی ہے، والصدیقین پھر صدیق اکبر، والشہداء پھر عمر عثمان علی. مسلمانوں میرے نبی علیہ السلام نال پیار کرنے والوں جنت دی 8 دروازیاں دے اندروں جنوں آواز پینی ابو بکر. آمینہ بلال فرماندے نے اللہ دی قسم ابو بکر جنت دی اندر بھی میرا رفیق ہے. فرمایا لوگو اللہ تو علاوہ میرا جگری یار کوئی نہیں، اللہ تو علاوہ میرا خلیل کوئی نہیں. اگر کسی نو بناندہ ابو بکر صدیق نو بناندہ آئیے ذرا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی پڑھیا کرو رضی اللہ تعالی عنہ دیاں چند صفتاں دا ذکر کراں. اللہ اکبر اللہ. مسلمانوں ابو بکر دیاں چند صفتاں دا تذکرہ. ابو بکر کون ہے؟ میرے نبی دا
بے حد احترام کرنے والا میرے نبی علیہ الصلوۃ والسلام دا بے حد احترام کرنے والا جدوں اللہ دا قرآن آیا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ فرمایا لوگو اپنی آوازاں نو نبی دی آواز تو اونچا نہیں کرنا ورنہ اللہ عمل برباد کر دے گا حضرت ابو بکر صدیق فرماندے نے پھر میں ساری زندگی نبی علیہ الصلوۃ والسلام دے سامنے کدی اونچی آواز نال نہیں بولیا اونچی آواز نال تے اگے بھی نہیں بولدا پھر دوبارہ جدوں بھی گل کیتی ہے میں اپنے منہ نو نبی پاک دے کان دے قریب کر کے بولیا یعنی آپ دے کنا دے اندر ہی سرگوشی کیتی ہے مسلمانوں میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والوں حضرت سالم بن عبداللہ بیان کر دینے ذرا غور کیجئے اللہ اکبر اللہ ادب مصطفیٰ دے اندر ابو بکر دی مثال اللہ اکبر سب نالوں والے ہم راز نبوت دے اندر ابو بکر دی مثال دا جوڑی نہیں لبدا لوگو میرے نبی علیہ الصلوۃ والسلام اللہ اکبر اللہ ابو بکر دے کر گئے نے جا کے آندے نے ابو بکر ہجرت کرنی ہے ہجرت اللہ نے تیرا نام لے آئے اللہ نے تیرا نام لے آئے لوگو سب نالوں زیادہ میرے نبی نو اگر کسے تے یقین ہے اوندا نام ابو بکر ہے اچھی بولو اوندا نام کی ہے اوندا نام کی ہے ابو بکر ابو بکر دی صداقت دا اثر ابو بکر دے گھر والیاں تے ہی نظر آندا ہے میرے نبی فرماندے نے ابو بکر ذرا گھر والیاں نو پراں بھیجے نا کوئی راز دی گل کرنی ہے ابو بکر دی آنکھاں دے اندر آنسو آ گئے سونیا صرف میں غلام نہیں میرا سارا کنبہ قبیلہ ہی غلام ہے صرف میں ہی تہاڈا ہمراز نہیں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جی میرے گھر والے بھی تواڈے ہمراز نے آئیے ذرا غور کیجئے حضرت عمر بیان کر دینے رضی اللہ تعالی عنہ صحیح البخاری دی روایت پاک لاہوریو ابو بکر ہمراز نبوت ذرا اس واقعے تے غور کیجئے حضرت عمر فرماندے نے میں اپنی بیٹی حفصہ رضی اللہ تعالی عنہا دے نکاح دی پیشکش حضرت عثمان نال کیتی ہے عثمان نے خاموشی دا اظہار کیتا حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں حضرت عمر بیان کر دینے پھر میں حضرت حفصہ دے نکاح دی پیشکش حضرت ابو بکر صدیق نال کیتی ہے ابو بکر نے بھی خاموشی دا اظہار کیتا اللہ اکبر اللہ تیاں والے انو دکھ تے لگ دے تیاں والے پریشان تھی ہوئی جاندے نے حضرت عمر فرماندے نے مینوں بڑا ہی دکھ لگا میں بڑا ہی پریشان ہویا اللہ میری پھلنا جیسی بیٹی ہے ابو بکر نو نکاح دی پیشکش کیتی ہے لیکن ابو بکر صدیق نے قبول نہیں کیتی لوگو جلدی ہی وقت آ گیا میرے نبی علیہ السلام نے فرمایا عمر منو اللہ نے حکم دیتا ہے تیری بیٹی حفصہ نہ نکاح کر لواں حضرت ابو بکر فوراً نبی علیہ السلام دا پیغام لے کے عمر پاک کو آئے نے آ کے آندے نے عمر جدوں اپنی بیٹی دا نکاح تو میرے واسطے آکھیا اللہ میں خاموش رہا نہ کر دیتی تو پریشان تے ہویا ہی ہوئے گا ہاں ابو بکر مینوں بڑا غصہ آیا میں بڑا ہی دکھ والا بن گیا بڑا ہی غم زدہ ہو گیا حضرت ابو بکر بول کے آندے نے عمر تیرے نکاح دی پیشکش تو پہلے اللہ دے نبی تیری بیٹی دے بارے میرے نال گل کر چکے نے کہ ابو بکر اگر میں عمر دی بیٹی نال نکاح کر لواں تے کیسا ہے نبی پاک دا راز ہے عمر میں تینوں ہی دسنا مناسب سمجھیا حضرت ابو بکر فرماندے نے پیشکش تے میں تیری فوراً قبول کر لیندا لیکن اللہ دے نبی نے ایک دن میرے نال گل کیتی سی ابو بکر عمر دی بیٹی حفصہ نال نکاح کر لواں تیرا کی مشورہ ہے فرمایا نبی پاک دا اے راز میں اپنی خاموشی توڑ سکدا رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی عنہ کائنات والے ہو ایویں نبی دے یار ابو بکر صدیق نو ہمراہ نبوت نہیں کہندے اور ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ
جندہ نام لے کے اللہ نے صدیق دا لقب عطا کیتا اور جندی بیٹی دے بستر تے اللہ دا قرآن آندے اور اللہ دا سلام آندے ایک نہیں 4 پشتاں ابو بکر دیاں صحابی نے اور اے واحد آزاد ابو بکر صدیق دے 4 پشتاں اوے صحابی تے خاندان وچوں ایک بھی ہوئے تے بڑی عزت والی مقدر والی بات ہے لیکن ابو بکر دیاں 4 پشتاں باپ صحابی آپ صحابی بیٹا صحابی اگو پوتا صحابی ماں صحابیہ آپ صحابی تی صحابیہ اگو تی دی اولاد بھی اللہ کریم نے صحابی بنائی ہے رضی اللہ تعالی اچھی بولو حضرت امام جعفر فرماندے نے مینوں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے 2 بری جنم دیتا ہے 2 بری پیدا کیتا ہے کیوں حضرت امام جعفر دی امی جان حضرت امام باقر دی بیوی حضرت ابو بکر صدیق دی پڑپوتی ہے فرمایا ابو بکر نے مینوں 2 بری پیدا کیتا ہے آپ نے اپنی تلوار تے چاندی دے نقش و نگار کیتے مٹھ دے کسی نے پوچھا امام صاحب چاندی دا کام تلوار تے کروانا جائز ہے فرمایا ہاں جائز ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی تلوار میں ویکھیے ان دی مٹھ تے چاندی دا کام ہویا سی فرمایا تسی بھی ابو بکر نو صدیق ماندے ہو فرمایا جڑا ابو بکر نو صدیق نہیں ماندا میں اس لعنتی نو مسلمان ماندا حضرت امام باقر فرماندے نے میرے نزدیک وہ مسلمان نہیں جڑا ابو بکر عمر عثمانو علی دے بارے اپنے دل دے اندر رائی دے دانے دے برابر بھی بغض رکھ دے اللہ اکبر اللہ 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 میں قربان جاواں ذرا غور کیجئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مہمانہ دی تکریم کرنے والی صفت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تے ختم ہے اللہ دے احکامات منن والی صفت ابو بکر صدیق تے انڈے آپ دا بھتیجا جندا نام ہے مصطفی اما جی عائشہ تے تہمت لگی ہے اے مصطفی رضی اللہ تعالیٰ عنہ اس تہمت دا شکار ہو گئے یعنی اس فتنے دا شکار ہو گئے تے حضرت ابو بکر صدیق نے غصے دے اندر آکھیا آج تو بعد تیرا میرا لین دین ختم ہے جڑا راشن بھیجنا وا ختم ہے جڑا تیرے نال تعاون کرنا وا ختم ہے او لاہوریو اللہ نے ابو بکر نو مخاطب کر کے قرآن نازل فرمایا ابو بکر نے سنیا اللہ دی قسم ہے اپنے جذبات نو فوراً دبا دیتا اپنے غصے نو فوراً ختم کر دیتا اللہ دی قسم اٹھا کے کہنے نے اللہ دی قسم ہے اللہ دی قسم ہے میں اپنے جذبات نو ختم کرنا وا اپنے غصے نو ختم کرنا وا اپنی قطع تلقی نو ختم کرنا وا اللہ دی راہ میں اندر خرچ کرنے والی صفت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تے اللہ دی قسم ہے ہنڈے میرے نبی علیہ السلام بدر دی تیاری پہ کر دینے اللہ دے نبی علیہ السلام نے چندے دا اعلان کیتا اوے لوگو سب تو پہلے تے سب تو زیادہ پہلے تے تسی سوچ دی ہو گے کہ زیادہ تے حضرت عثمان نے دیتے ہاں اگر تعداد ویکھی جاوے مال دی گنتی کیتی جاوے تے عثمان دا مال عمر دا بھی زیادہ ہے پر نبی علیہ السلام نے اتھے پیمانے بدل دیتے فرمایا گنتی نہیں کیتی جائے گی اللہ اکبر اللہ تولے آ جائے گا کی تولے آ جائے گا ایمان تولے آ جائے گا تقوی اور نیت نو تولے آ جائے گا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا ظاہراً سامان تھوڑے پر آمینہ دے لال پوچھ دینے ہاں بھئی کی لے کے آئے ہو تے کی چھڑ کے آئے ہو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نہیں اس دن منو یقین ہو گیا کہ میں ابو بکر صدیق نالوں نیکی دے اندر اگے لنگ سکدا حضرت عمر فرمانے نے ساری کائنات دے مومنہ دا ایمان ایک پاسے ابو بکر صدیق دے ایمان دا مقابلہ ہو سکدا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے اندر لیٹے ہوئے نے باہروں آن والا ایک سفیر ہے تے گلا کر رہے نے آپس
کی آندے نے امیر المومنین نالوں چنگا بندہ میں دنیا تے نہیں ویکھیا کندے نالوں عمر نالوں اچھی بولو کندے نالوں حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کان جو آواز پئی عمر نالوں سخی کوئی نہیں عمر نالوں متقی پرہیزگار کوئی نہیں حضرت عمر اٹھے کوڑا ہاتھ اندر اللہ اکبر اللہ پکڑیا فرمایا اوے سفیرو تسی میرے تو پہلے حضرت ابو بکر دی زیارت کیتی ہے فرمایا جی نہیں اسی حضرت ابو بکر دا دور نہیں ویکھیا اسی کلمہ بعد اندر پڑھیا ہے فرمایا سفیرو ابو بکر نو ویکھن تو بعد اگر تسی مینوں ابو بکر نالوں فضیلت دین دے اج کوڑے مار مار کے تواڈیاں کمرہ سیدھیاں کر دینیاں سن کیونکہ ابو بکر نالوں ایمان والا بھی کوئی نہیں ابو بکر نالوں سخی بھی کوئی نہیں ابو بکر نالوں متقی بھی کوئی نہیں ابو بکر نالوں پرہیزگار بھی کوئی نہیں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نالوں نبی دا بہت ادب کرنے والا بھی کوئی نہیں احترام کرنے والا بھی کوئی نہیں آئیے ذرا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حلال و حرام دی تمیز دے اندر ابو بکر صدیق دا تقوی کیا ہے ابو بکر دی پرہیزگاری کیا ہے آپ دا ایک غلام ایک دن حضرت ابو بکر صدیق دے کول کچھ کھان واسطے لے کے آیا حضرت ابو بکر نے پکڑیا تے اپنے منہ دے اندر ڈال لیا اے غلام کہندا ابو بکر جی تانوں پتہ ہے اے جیڑی مٹھیائی میں تو انو کھوائیے جیڑی چیز میں تو انو کھوائیے ایک کا دیئے فرمایا کا دیئے فرمایا زمانے جاہلیت دے اندر میں اہانت کیتی سی یعنی میں نجومی سا چھوٹا موٹا ٹیوا لایا ٹیوا لگ گیا اج جس بندے دے بارے ٹیوا لایا سی انہیں اللہ اکبر اللہ میرا ٹیوا سچا ہون دی وجہ تو مینوں انعام دے طور تے رقم دیتی ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فوراً اپنے منہ دے اندر انگلی ماری اور جڑا پیٹ دے اندر چلا گیا سی کہہ کر کے زمین تے پھینک دیتا فرمایا ابو بکر ایسے مال تو بریئے جڑا مال اللہ تے اس دے رسول دی نافرمانی کر کے کمایا گیا ہے کون ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خشیت الہی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی خشیت الہی حضرت سلمان فارسی بیٹھے ہوئے نے حضرت صہیب رومی بیٹھے ہوئے نے ابو سفیان بھی بیٹھا ہے اللہ اکبر اللہ جے کلمہ نہیں سی پڑھیا تے حضرت سلمان فارسی فرماندے نے ہائے اللہ دے دشمن تے تلوار آندیاں کنی دیر ہو گئی ہے حضرت ابو بکر صدیق نے گل سنی تے فوراً مصلحت دے تحت کہہ دیتا اے نبی دیو یارو تو انو نہیں پتا ابو سفیان قریش دا بزرگ ہے حضرت سلمان خاموش ہو گئے اللہ اکبر اللہ جا کے سارا ماجرا نبی پاک نو دسیا سنیا صرف اس واسطے گل کیتی ہے کتے ابو سفیان کلمہ پڑھن تو انکار ہی نہ کر دے اتنیاں سخت گلاں سنن تو بعد کتے اسلام تو بیزار ہی نہ ہو جائے اللہ دے نبی فرماندے نے ابو بکر تو تے گل مصلحت دے تحت کیتی ہے لیکن تیری اس گل دی وجہ تو تیرے یار ناراض ہوئے ہوئے نے سلیمان ناراض ہویا ہوئے گا صہیب ناراض ہویا ہوئے گا حضرت ابو بکر صدیق دا تقوی اللہ دا ڈر تے خوف جلدی نال ٹرے حضرت سلمان حضرت صہیب کو آ کے معافی مانگ دینے یار میرے اس جملے دی وجہ تو اگر تو انو تکلیف پہنچی تے معاف کر دیو حضرت سلمان تے حضرت صہیب فوراً بولے نا ابو بکر کنج دیاں گلاں کر دیو اللہ تو انو معاف فرمائے چھوٹا جا بھی معاملہ ابو بکر صدیق دی طبیعت تے ناگزیر گزر دے اللہ دے نبی دا یارے حضرت ابو بکر صدیق نو ملیا آندے ابو بکر میں تے منافق ہو گیا صحابی رسول ہے ایمان چیک کیجئے فرمایا کیوں ہے فرمایا جدو نبی پاک دی مجلس دے اندر جانا وہاں میرے ایمان دی کفریت کو جو ہو رندی ہے
جدو نبی پاک کول بیٹھا ہونا میرے تقوی دی اللہ دے ڈر دی کفیت کو جوہر ہوندی ہے، جنت دا شوق کو جوہر ہوندا ہے، جہنم تو بچن دا شوق کو جوہر ہوندا ہے۔ میں تو منافق ہو گیا۔ حضرت ابوبکر فرماندے نے او بیلیا اللہ دی قسم میرا بھی یہ حال ہے کہ نبی پاک دی مجلس چ بیٹھے ہوئے ایمان دی کفیت کو جوہر ہوندی ہے جدوں اسی گلیاں بازاراں دے اندر آ جانے ہاں، اپنے گھر والیاں دے نال کماں چ مشغول ہو جانے ہاں، تجارتی کماں دے اندر مشغول ہو جانے ہاں۔ اللہ اکبر، اللہ ساڈی کیفیت بدل جاندی ہے۔ حضرت حنظلہ فرماندے نے اسی دوویں ٹرے تے نبی پاک کول آئے، آ کے میں نبی پاک نو آکھیا سونیا تہاڈا حنظلہ تے منافق ہو گیا۔ اللہ دے نبی فرماندے نے کی ہوئے؟ سونیا جدوں تہاڈے قریب بیٹھے ہوئی دے ایمان دی کیفیت کو جو ہور ہوندی ہے، جدو گلیاں بازاراں چ جائی دا ایمان دی کفیت کو جو ہوندی ہے تے اللہ دے نبی ہس پئے، فرمایا صحابہ جیڑی کفیت میرے کولوں بہ کے بندی ہے یا مسجد دے اندر بہ کے ایمان دی بندی ہے، اگر تواڈے گھراں دے اندر تواڈے بازاراں دے اندر تواڈیاں دکاناں تے بھی تواڈی یہ کفیت رہے تے تواڈے بستریاں تے فرشتے آ کے تواڈے نال سلام لیا کرن۔ غور نہیں کیتا؟ جدو جمعہ پڑھنے کفیت کو جو ہوندی ہے، نماز پڑھنے کفیت جدو مسجد دے اندروں نکل جانے کفیت کو جو ہوندی ہے۔ فرمایا نہ ابو حنظلہ نہ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے تو انو نفاق تو پاک رکھے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمانے نے ابو بکر صدیق نانو مینو محبوب کوئی نہیں، ابو بکر صدیق میرے سردار نے۔ حضرت علی المرتضیٰ دا قول بھی میں نقل کر دیتا ہے، آمینہ دے لال دا یارے۔ حضرت علی فرمانے نے اللہ دے نبی تو بعد سب نالوں افضل ابو بکر ہے، اس تو بعد سیدنا عمر نے۔ حضرت عبداللہ بن عمر دا قول بھی سماعت کیجئے، صحیح البخاری دے اندر آندہ ہے، آپ فرمانے نے نبی علیہ السلام دی زندگی دے اندر یا آپ دی زندگی تو بعد اسی ابو بکر نالوں چنگا تے اعلیٰ تے افضل کسے نو؟ عبداللہ بن عمر نے، حضرت عمر دے بیٹے نے، مفسر قرآن نے، بہت بڑے عالم دین نے آندے نے ابو بکر نالوں افضل انسان نبی پاک دی زندگی دے اندر یا آپ دی زندگی تو بعد اسی کدی کسے نو سمجھیا نبی دا یارے سیدنا ربیع بن کعب رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ فرمانے نے میری تے ابو بکر صدیق دی کسے وجہ تو تلخ کلامی ہو گئی، مسند احمد دی روایت ہے، تلخ کلامی ہو گئی تے میرے قبیلے دے لوگ مینوں کہندے نے اور ربیع گھبرانا اسی تیرے نال ہاں تے اسی تیرا علامہ نبی پاک کو لے کے جانے ہیں۔ حضرت ربیع فرماندے نے نا میرے نال ٹریو بھی نہ، کیوں کہ تے ابو بکر صدیق نے ویکھ لیا تے غصے دے اندر آ جان گے کہ ساڈی لڑائی تے بھراواں دی ہے۔ ربیع نے اپنے خاندان والیاں نو قبیلے والیاں نو سد لیا، ابو بکر غضبناک ہو جان گے تے یاد رکھیو جے ابو بکر غضبناک ہو گیا تے اللہ دا رسول بھی غصے دے اندر آ جائے گا، تے جے اللہ دا رسول غصے دے اندر آ گیا تے اللہ بھی غصے دے اندر آ جائے گا۔ یعنی جڑا ابو بکر دے بارے سختی کرے اللہ دی قسم اللہ اندے تے غضبناک ہو جاندا ہے، اللہ غصے ہو جاندا ہے۔ اور کیسا غصے ہوندا ہے؟ مناظر اسلام سید صفدین شاہ نقوی حافظہ اللہ تعالی نانکے شیعہ نے آپ نے یہ واقعہ کئی مقامات سے سنایا عبرت واسطے۔ آندے نے میرا نانا یعنی میری امی دا والد حضرت ابو بکر صدیق دی کھلی گستاخی کردا سی، کھلی گستاخی یعنی کوئی نعوذ باللہ جانور گھر اندر آ جانا تے ابو بکر و عمر دا نام لے کے کہنا ابو بکر باہر جا نعوذ باللہ، عمر باہر جا استغفر اللہ۔ تے شاہ صاحب فرماندے نے اللہ دی قسم ہے جدوں موت دا وقت قریب آیا تے کتے دی طرح پونکدا مریا، کتے دی طرح پونکدا مریا۔ صحابی رسول دا استغفر اللہ گستاخ سی،
صحابہ نو نعوذ باللہ گندے جانور نال جوڑدا سی شاہ صاحب فرماندے نے جدو مریا اللہ اکبر اللہ تے کتے دی طرح منہ اندروں آواز نکل دی سی جنازے دا ٹائم ہویا شاہ جی آندے نے میں گیا تے سارا کنبا قبیلہ کٹھا سی ویکھ کے آندے نے شاہ جی چلو تسی ہن آ گئے ہو تسی پہلے پڑھ لو تے اسی بعد اندر پڑھ لواں گے شاہ صاحب فرماندے نے ہاں میں پہلے پڑھنا میک تے آئے سپیکر کھڑکایا اور کھڑکا کے آندے نے وہ علاقے والے ہو اے میرا نانا سی تواڈے سارے نالوں میرا قریبی سی پر میں خنزیر دا جنازہ نہیں پڑھاں گا کیوں اے ابو بکر و عمر نو گالاں کڈدا سی آندے نے میں نہیں گل کیتی تے میک چھڈ کے آ گیا اللہ اکبر جڑا صدیق دا دشمن ہے ان دا جنازہ پڑھنا کسے سنی دا مسلمان دا کام جنازہ کی یہ دعا ہے ابو بکر و عمر عثمان دے دشمن واسطے دعا کوئی مومن کر سکدا نبی علیہ السلام فرما رہے نے جنازہ کندے جنازہ جا رہے غور کرے ہو ایک پاسی عبداللہ بن ابی منافقہ دا سردار جن دے بارے قرآن آ گیا نبی پاک دا نام فرمان بے ادب ہے عبداللہ آئے اللہ دے نبی ابا میرا مر گیا ہے فرمایا میں جنازہ پڑھاواں گا عمر رضی اللہ تعالیٰ عنہ نے بازو پکڑ لیا سونیا نا فرمایا عمر اجے اللہ نے روکیا نہیں اللہ نے اجے جنازہ پڑھایا اللہ فرماندے نے سونیا میں رب تینوں منع کرنا کسے مشرک دا جنازہ کسے واسطے دعا نالی اللہ فرماندے نے تو پڑھتے لے آئیے قیامت تک آن والے لوگاں نو پیغام ہے 70 بری بھی پڑھیں تے میں معاف کرنا اللہ دے نبی فرماندے نے میرے ربا مینوں پتہ ہوئے کہ 70 بری تو زیادہ پڑھن دی وجہ تو معاف کریں گا تے میں اللہ دا سچا نبی 71 بری جنازہ پڑھاں 72 بری پڑھاں تاکہ عبداللہ بن ابی نو تو معاف کر دے نبی علیہ السلام قبر دے اندر لٹا دیتا گیا پھر باہر کڈیا اپنا لعاب نکال کے بن ابی دے منہ وچ ڈالن لگے نے حضرت جبریل آئے آ کے انگل ماری نہ سنیا بس جو ہونا سی ہو گیا ہے ہون نہیں اللہ نے سختی نال منع کر دیتا ہے اللہ دے نبی علیہ السلام اپنے دشمن دا جنازہ بھی پڑھا دیندے نے قبر تک چھڈن بھی جاندے نے پر نبی علیہ السلام دے صحابی دا دشمن ہوئے میرا جنازہ نبی علیہ السلام میرا نبی نہ جنازہ پڑھ دے نہ ہی پڑھن فرمایا کندہ جنازہ ہے فرمایا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا گستاخ ہے اللہ دے نبی فرمان دے میں اللہ دا سچا نبی اس ملعون دا جنازہ پڑھاں گا کل ایک ساتھی دا سوال سی میری پپھو دی بیٹی ہے اور ان دا زبردستی نکاح ان دے گھر والے ایک شیعہ دے نال کر رہے ہیں یاد رکھو ایسے گندے ترین باپ دا گریبان ہوئے گا اور اس بچی دا قیامت والے دن ہاتھ ہوئے گا جس بچی دی نسل تسی اپنے ہتھاں دے نال شرک دے گڑ وچ سٹ دے پے ہو جوڑی کوئی نہیں ابو بکر و عمر عثمان نال پیار کرن والا تے انہاں نوں نماز اندر گالاں کڈن والا ایک ہو سکدے غیرت نہ بولو ایک ہو سکدے اللہ دی عزت دی قسم ایک نہیں ہو سکدے ابو بکر نال پیار کرن والا ابو بکر دا جنت اندر ساتھ منگن والا تے ابو بکر نو جنمی کہن والا ایک جگہ تے ہو سکدے اس واسطے یاد رکھیو اے رشتہ لب تو گھر با کے بڈھی کر لے خدا دی قسم تیری بچی گھر بیٹھی مر جائے اے بہتر ہے کسے کوڑا پرست نالو کسے قبر پرست نالو نکاح کرن کر رہے کہ چٹے آ جان جتے تیری اولاد کھان دیئے تیری پہن بھی کھائی جائے گی تیری بیٹی بھی کھائی جائے گی کوئی مسئلہ نہیں لیکن یاد رکھی اگر کسے کوڑا پرستنال کسے قبر پرستنال ٹور دیتی کالو تیری بچی دی اولاد بھی کوڑے تو منگے گی قبر تے سجدے کرے گی اور سچا واقعہ ہے میں تاندلی آئی تو 4 سال پہلے جمعہ پڑھایا اسے موضوع تے چند دن بعد سیالکوٹ دی ایک بہن دا فون آیا قاری صاحب روئی جاوے میں کیا ہویا کیے بہنے آندھی ایک قاری صاحب میں تہاڈا جمعہ سنے ہیں غلطی کر بیٹھیاں
اپنی بچی دا نکاح قبر پرست نال کر بیٹھیاں ہن او خود بھی غیر اللہ دے نا دیاں چیزاں ونڈدا بھی ہے کھاندا بھی ہے اگوں میرے پوتے نے میری دھی دی اولاد ہے او بھی قبر تے سجدہ کر دیے حرام کھاندی ہے حلال دی تمیز بھول گئی ہے آمینہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو حضرت امام محمد بن حنبل رحمت اللہ علیہ امام اہل سنت آپ فرما دینے جڑا ابو بکر صدیق اور اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نو گالی دین دے اس دا اسلام دے نال کوئی تعلق اچھی بولا ہوں دا اسلام نال کوئی تعلق ابو جعفر بن علی بن حسین باقر رحمت اللہ علیہ خود امام جعفر محمد بن علی بن حسین الباقر فرماندے نے جس شخص نے ابو بکر و عمر دے فضائل اللہ اکبر اللہ کٹان دی کوشش کی تھی یا انہاں دی شان اندر گستاخی کی تھی اس شخص دا اسلام نال سنت نال کوئی تعلق نہیں اللہ زندہ رکھی نبی دے یاراں اور نبی دے صحاب دی محبت اندر زندہ رکھی حضرت امام جعفر صادق رحمت اللہ علیہ فرماندے نے اے اللہ میں ابو بکر و عمر نال پیار کرنا کل قیامت والے دن منو ابو بکر و عمر دا ساتھ نصیب فرمائی اللہ جو بیان کیتا عمل دی توفیق عطا فرما حضرت امام ابو اسحاق رحمت اللہ علیہ بہت بڑے امام گزرے نے آپ فرماندے نے جڑا بندہ ابو بکر و عمر دا دشمنی گناہ کبیرہ کر دے اور دنیا دا گندہ ترین کافر ہے اس دا اسلام نال کوئی تعلق نہیں اللہ نے زندہ رکھیا حضرت ابو بکر صدیق دی خلافت اور آپ دی وفات دا تذکرہ اگلے جمعے کرانگے اللہ کو دعا ہے اللہ جو بیان کیتا ہے عمل دی توفیق عطا فرما اللہ کریم دوران گفتگو کو غلطی ہوگی تے معاف کر دے وآخر دعوانا الحمدللہ